گل کھولنا بلا کس حوالے دے نال عرض کر لگیا سا اے ہے نا جانور ہے نا جانور انہاں دے عیب ویکھو کہ جدا عیب ہوئے اے مسئلہ عام چلدا رہندا ہے میں جناب نو عرض کرنا تساں غور نال سماعت فرماؤ سنو توجہ ہے نا تھوڑی ادھر ویکھو تھوڑا بہتا عیب ہوئے میں ہون پہلے ایک دو جملے بولاں گا جنہوں آندے مبہم مختصر پھر انہوں کھولاں گا تھوڑا بہتا عیب ہوئے نا شریعت آخدی ٹھیک کوئی مسئلہ ٹھیک تھوڑا بہتا عیب ہوئے تھوڑا بہتا عیب جانور وچ ہوئے تے ان دی قربانی کرنا جائز بنتا ہے جی عیب ڈاٹا سارا ہوئے پھر جو قربانی جائز نہیں تو انہوں پتہ ہے یہ مسئلہ تو لکیا چھپیا ہوگا گال کھلی تے نہ ہوں میں کھولنا ادھر بھی ان دے واسطے علماء نے اصول بیان کیتے ہیں پہلا اصول انج دا عیب ہوئے انج دا عیب کہ جندے نال جانور دی خوبصورتی مک جائے جانور دی خوبصورتی نہ ہوئے ہے مجھے ٹھیک ٹھاک لتا کان اکھار شاید صحیح سلامت ہے مگر بالکل ماڑا تاڑا سکا جا بالکل اصلو یہ ہے کہ انہوں سوکڑے دی مرض پئی ہوئے وہ تا حسن ہی کوئی نہیں این دی قربانی جائز نہیں حسن نہ ہوئے ایسا عیب جندے نال حسن جمال ہی فوت ہو جاوے نہیں ان دی قربانی بھی جائے میں پھر اگر تفصیل کرنا تفصیل میں آگے جناب انہوں پیش کر دوسرا جانور دا نفع ہی ختم ہو جاوے کوئی عزب ہے نا عزب ان دا نفع ختم ہو جاوے نفع ہی ختم ہو جاوے تے مڑ کیا ہے مڑ بھی یاد رکھ لو پھر بھی جانور دی قربانی جائز نہیں ایک اور گل فرماندن علماء انج دا عیب جن دی وجہ نال تاجران دی نظر دے اندر جانور دا ریٹ ڈگ پیندا ہے جانور دا ریٹ ڈگ پیندا ہے یاد رکھو انج دے عیب دی وجہ نال بھی قربانی کرنا جائز نہیں ادھر رکھو کاننے تھاننے پوچھلے سنگ نے میں کلے کلے مسئلے نو لینا پہلے تساں بنیادی طور تے جڑے اصول ہیں انہاں نو سمجھ لو اور پیار نال بولو سبحان اللہ سن ایک گل ہور ذہن چ رکھو بعض اوقات ایسا ہو جاتا ہے میری گل سن علماء دا ہو جاتا ہے اختلاف یعنی کسی وقت مسئلے دا تھوڑا بہتا آگا پیشہ ہوئے نا آگا پیشہ ہوئے وہ دے جو پریشان نہیں ہونا چاہیے میں تو جناب رہا دسنا عیب ہے نا عیب ان دے بارے علماء دے 3 قول نے سن لو پھر میں کلا کلا مسئلہ بیان کرنا عضوے اگر ادھا ہی خراب ہو گیا ہے مثال دے طور تے مثال میں مسئلہ لے پوچھل دے بارے دسنا ہے میں ایک باری ویسے دس رہا ہاں اصل دس رہا ہاں ادھی پوچھل بعض علماء فرماندے نے کہ خرابی ویکھنی اد تک کپڑی بعض علماء فرماندے نے کام تیسرے حصے تو شروع کر دینا ہے بعض علماء فرماندے نہیں تیجا حصہ جو رہنا تیجا حصہ تیجے حصے تو اگے مڑ کام شروع کرنا سمجھ آئی کہ نہیں ہے میں ہون دسنا جناب برانو لہذا اے 3 گلان بعض آندے نے کتو شروع کرنا کام آدھ تو مثال دے طور تے آدھ پوچھل ہو بعض علماء جنہیں آدھ پوچھل کٹی ہوئے بعض علماء کیا فرمان دیں بعض علماء ساڑھا ایمہ فرمان دیں کہ کام کتو شروع کرنا ہے تیجا حصہ بھی تیجے حصے تک اگر مسئلہ ہوئے تے ہون اے وڈا بن گیا قربانی جائز نہیں اور بعض علماء کیا فرما دے نہیں یار نہیں تیجے حصے تک تے گزارا کر لو اے عیب تھوڑا ہے اگر تیجے حصے تو اگے ود جاوے اے عیب بہتا شمار ہوئے گا ہون قربانی جائز نہیں
فرمایا آج جڑا تیجا قول ہے نا کہ تیجے حصے تو اگو شروع کرو، انہوں علماء نے پسند فرمایا ہے۔ ہون اے اگر تانوں سمجھ نہیں بھی آئی نا، ذہن چ نہیں بھی بیٹھا، کوئی مسئلہ نہیں۔ ہون میں اگے جناب رانو مسئلے بیان کرنا، سنو ذرا توجہ نال بولو سبحان اللہ۔ ادھر دیکھو، جانور ہے نا، جانور لنگڑا ہے، پیر زخمی ہے، اس حد تک پیر زخمی ہے کہ ٹردیاں پیر اتے زور بوجھ پاندا ہی نہیں، یعنی ٹردہ تین ٹنگا تھی اس ٹنگ نو چک لیندا ہے۔ اگر اس حد تک عیب ہوئے تو پھر یاد رکھو قربانی کرنا جائز نہیں۔ آپ ایک ٹنگا تو شروع کرنے نٹنا کہ پھر کرنا والے پاسے، پھر پوچھل والے پاسے، پھر سنگ والے پاسے آواں گے، سمجھ آ رہی ہے نہیں آئی؟ ہاں پیر زخم ہے، کچھ لنگڑا پان بھی ہے، یہ ٹردہ ہے تھوڑا تھوڑا لنگڑا کے، مگر پیر تے بوجھ پاندہ ہوئے عیب ہے، مگر تھوڑا ہے گزارا چل جائے گا، قربانی ہو جائے گی۔ تو انہوں میرا مسئلہ سمجھ آ رہا ہے کہ نہیں ہے؟ میں جو بیان کر رہا ہے جناب انہوں سمجھ آ رہا ہے کہ نہیں آ رہا ہے؟ سنو اگے آگی گل دندان دی، دندان دی میں پچھلی مرتبہ جناب انہوں عرض کر چکیا ہوں کہ اے دوندا دوندا لی جری گل ہے ان کا کوئی اعتبار نہیں، عمر دا اعتبار ہے۔ تو انہوں مسئلہ ذہن چاہے کہ نہیں، میں صاحب واضح دسیا ہے، دلیلہ نال دسیا ہے کہ جانور ہے۔ سنو اگر دو ٹوک صاف لفظات کہہ رہا جانور ہوئے دوندا ہوئے مگر عمر پوری نہ ہوئے، بھاویں دوندا ہی کیوں نہ ہوئے، ان کی قربانی جائز نہیں ہوئے۔ سمجھ رہے ہو یا نہیں سمجھ رہے؟ عمر پوری ہو گئی، چھوٹا جانور بھیڑ بکری 1 سال، گاں مجھ 2 سال، اٹھے 5 سال، عمر پوری ہو گئی ہے، بھاویں دوندا ہوئے بھاویں دوندا نہ ہوئے، یاد رکھ لو ان کی قربانی کرنا جائز بالکل جائز ہے، بالکل جائز ہے۔ ان دی تفصیل اور دلیلہ میں پچھلی مرتبہ جناب رنو پیش کر چکے۔ ہن آ جاؤ سنو، جانور ان دے دند ٹوٹے ہوئے، بھائی سلیم صاحب سمجھ رہا ہو نا؟ دودھ والی گل بھی اگے آ رہی ہے، پریشان نہیں ہونا۔ ادھر ویکھو اے جڑے دند ہیں نا، دند ٹوٹے ہوئے، دند اس حد تک ٹوٹ گئے نے کہ جانور جڑا جانور وہ چارہ ہی نہیں کھا سکتا، پٹھے نہیں کھا سکتا۔ یہ عیب ڈھیر ہے، سمجھ آئیے کہ نہیں ہے؟ یہ عیب ڈھیر ہے، ایسا جانور ان دی قربانی کرنا جائز نہیں ہوگی۔ دند ٹوٹے ہوئے، دند ٹوٹے ہوئے مگر ادھر ویکھو دند ٹوٹے ہوئے نے مگر چارہ کھا سکتا ہے، پٹھے کھا سکتا ہے، دند ٹوٹے مگر اس حد تک ہے بھی چارہ کھا سکتا ہے، کچھ نہ کچھ ہے چارہ کھا سکتا ہے، پٹھے کھا سکتا ہے، ایسے جانور دی قربانی جائز ہو۔ آ جاؤ ہون کنا والے پاسے، کدھر آ جانے ہاں؟ کنا والے پاسے۔ سنو کن دوویں پیدائشی طور تے کوئی نہیں، کٹے ہوئے نے، ایسے جانور دی قربانی جائز نہیں۔ کن کٹیا ہوا کنا تیجا حصہ یا تیجے حصے نالوں بہتا، کان کٹیا ہویا ہے، غور نال سن لو۔ بعض اوقات انج ہوندا ہے کہ او مخصوص علامت دے طور تے کان وچ سراخ کر دیندے نے، اس سراخ دی وجہ نال جانور دے اندر ایسا عیب نہیں کہ جن دی وجہ نال قربانی جائز نہ ہوئے بلکہ جائز ہے۔ بھائی شہباز صاحب جرا مسئلہ تسا بعد اس پوچھنا تو ہونی جناب ری جا کے تے سن لو۔ اس طرح تو لوگوں نے عجیب شک پیدا ہوئے کہ صرف گوشت رکھن دی گل کیتی، اس تو علاوہ تو کوئی گل ہی نہیں کیتی۔ یہ توجہ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ ہاں سنو میں کی عرض کر رہا، اگر وہ سراخ ہے نا، سراخ تے یاد رکھو پریشان ہون دی لوڑ نہیں ہے، قربانی کرنا یاد رکھو۔ قربانی کرنا کیا ہوئے گا؟ قربانی کرنا اللہ تعالیٰ بھلا فرماوے تو اڈا قربانی کرنا کیا ہوئے گا؟ قربانی کرنا جائز ہوئے گا۔
अगर कन ने कन तीजे हिस्से नालों घट कट्टिया होया है वड्डिया होया है, मगर तीजा हिस्सा उहदे नालों घट कट्टिया होया है ते उहदी कुर्बानी भी जायज़ है, क्योंकि ये भावें ऐब है मगर थोड़ा ऐब है। समझ आ रही है नहीं आ रही? सुन अगे आ गई गल सिंघां दी, अगे किंदी गल आ गई है? सिंघां दी गल आ गई है। उन सिंघां दी गल जनाब री समात फरमा। सिंह अगर ना जड़ तो ही उखड़ जावे, इधर वेखो, पहली गल तो यह है भी पैदाइशी तौर पर सिंह कोई नहीं या छोटे हैं, ये कोई ऐब नहीं, कुर्बानी करना बिल्कुल जायज़ हो। समझ आ रही है नहीं आ रही? हाँ सिंघां दे बारे है, अगर टुट जाओ इत्थे तीसरे हिस्से का मसला नहीं, इत्थे जड़ू टुटन और जड़ू भी इंज टुटे ने कि विचला जिहड़ा सिंघां दा गुद्दा सी ना, सिंघां दा मगज पता नहीं की आखदे ने, गुद्दा आखदे ने, अगर वो भी खत्म हो जावे ऐसे जानवर की कुर्बानी जायज़ नहीं होंदी। को सिंघ टुट जावे ऊंचू खोल निकल जावे मगर गुद्दा शुद्धा खलोता होवे, ऐसे जानवर की कुर्बानी करना जायज़ करार। बाज़ औक़ात ऐसा होता है ना, गुद्दा शुद्धा खलोता होता है, जड़ उखड़िया नहीं होता, मगर जानवर दे सिंघ वड दिते जाते ने ताकि सिंघ मार मार के ते खराब ना करे, ते ऐसे जानवर की कुर्बानी करना जायज़। तो मेरी गल समझ आई है कि नहीं आई? हाँ अगे चलो, अगे आ गई गल, इधर वेखो पुछल दुम दुम पुछल की गल आ गई। पुछल के बारे दस्या है कि अगर तीसरा हिस्सा है ना, तीसरा हिस्सा उनदे नालों घट कट्टी हुई, उनदे नालों घट कट्टी हुई है तो फिर ते उनदी कुर्बानी जायज़। तीसरा हिस्सा है या इस नाल वध ते कट्टी हुई है, उनदी कुर्बानी एक नहीं। मैं एक गल होर कर, पैदाइशी तौर पर है ही नहीं, तुहानू पता है बड़ा खुला है बे, उनदी भी कुर्बानी जायज़ नहीं। मगर एक गल सुनो, अगर पुछल है, पुछल छल हो गई है, छल छल जानते हो, छल छल हो गई है, मतलब हिलन झुलन दे काबिल नहीं रही, हिलन झुलन दे काबिल नहीं रही। तो याद रखो ये पुछल कोई हिलान झुलान वास्ते नहीं होंदी, शर्मगाह छुपान वास्ते होंदी, फायदा हाले भी बाकी है, लिहाजा कुर्बानी करना जायज़ होवेगा। की फरमाना चाहते? कोई मसला नहीं हो जैसे मैं दस्या सिंघां दे बारे है, जड़ू उखड़ जान, जेड़ा सिंघां दा गुद्दा है ना, गुद्दा मुठ असल मगज वो भी जाया हो जावे ते मोड़ कुर्बानी करना जायज़। समझ आई है कि नहीं आई? जड़ तू भी उखड़ जान, अंदर दा गुद्दा भी खत्म हो जावे, फिर कुर्बानी करना जायज़ नहीं। अगे आ गई गल थना दी, अगे गल आ गई थना दी। जानवर होवे दुध थोड़ा देंदा होवे, भाई सलीम साहब तुस हरगिज नहीं आखना गुस्से ना ला के भी दुध तू सानू नहीं देना है, तेरा तो जानवर ही थोड़ा दुध देंदा है, बाला इलादा दी कुर्बानी जायज़ नहीं। ये गल तुसा नहीं करनी, बल्कि दुध थोड़ा भी देवे ते केड़ी आखर आ गई है, ये है कि कुर्बानी करना जायज़ होगा। समझ आई है कि नहीं आई? मगर सुनो थना दा मसला, तुहानू पता है कि बाज़े जानवरां दे थन किन्ने हुंदे न? चार। किन्ने हुंदे न? चार। ते बाज़े जानवरां दे थन किन्ने हुंदे न? दो। मतलब वो तो हो गया ना, एक बार वो तो इजाफी हो गया ना, मतलब उन्हें शुमार नहीं करांगे। अल्लाह ताला दी आदत दे हवाले दे नाल, आदत दे हवाले नाल गल पे करी। अल्लाह ताला दी आदत शरीफ क्या है? चार दो दी है ना, देखो ना, चार या दो। भेड़ बकरी इहदे किन्ने थन हुंदे ने? बोल पो ना, मैनू भुलेखा ना लग जावे, किन्ने हुंदे ने? दो हुंदे। जिंदे थन हैं चार, जेड़ा जानवर थन हुंदे ने चार, अगर एक खराब होवे तीन सही होन कुर्बानी जायज़ होवे। एक खराब है, तराए सही ने, उनकी कुर्बानी जायज़ होगी।
ہاں دو خراب ہو تو پھر ہن قربانی جائز نہیں ہو. اگے آؤ ادھر ویکھو اگر دو تھن والا جانور ہے دو تھناں دے وچ اگر ایک بھی خراب ہو گیا تے اون دی قربانی کرنا جائز نہیں ہوے گا. سمجھ آئی کہ نہیں آئی؟ اون دی قربانی کرنا جائز نہیں ہوے گا. ہاں جانور ہے نا جانور انا ہے یا کانا ہے تے اون دی قربانی بھی جائز اون دی قربانی بھی جائز نہیں ہے. ہاں نک دے بارے علماء نے فرمایا ہے کہ نک ہے نا نک اگر وڈی ہوئے اون دی قربانی جائز نہیں مگر رسا پان واسطے وچوں کٹی ہوئے ٹھیک ہے ہن اس عیب دے ہوندے ہم بھاویں عیب بھی آکھو جانور ذبح کرنا قربانی کرنا جائز ہوئے گا. آ جاؤ زبان دے بارے ایتھے پھر ہن ویکھاں گے اد کٹیا ہے ادھے یا اد نالوں زائد ہے تے پھر ادھی زبان کٹی ہے یا ادھی نالوں بہتی کٹی ہوئی ہے پھر ان دی قربانی جائز نہیں ہے. اگر اس نالوں گھٹ ہوئے ان دی قربانی کرنا کیا ہوئے گا جائز ہوئے گا. یہ تے میں ایباں دے بارے گل کیتی ہن سنو. اگر حاملہ ہوئے نا حاملہ بچہ دین والا جانور ہے یاد رکھو ان دی قربانی کرنا بلا کراہت درست ہے. ہاں اگر بچہ جمن دے قریب ہے پھر مناسب نہیں. میری گل جناب انہوں نے سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اگر بچہ جمن دے قریب ہوئے پھر علماء نے کیا فرمایا ہے؟ علماء نے فرمایا ہے بھی ہون مناسب نہیں ہے مگر ان دی قربانی جائز ہوئے گی. اور جناب انہوں نے پتہ ہے کہ جتو تک مسئلہ نا کپوریاں دا بطالو دا وہ تو کسی جانور زیادہ پسندیدہ ہے. لہذا اگر اتھے کوئی مسئلہ ہوئے نا یعنی کسی کیتے تے کوئی پریشانی بن گئی تو وہ عیب شمار نہ اسی کیونکہ پسند ہے کہ جانور کیڑا ہونا چاہیے کسی ہونا چاہیے. سمجھ آئیے کہ نہیں آئی؟ سمجھ آئیے کہ نہیں آئی؟ اور کئی بزرگ فرمان دیں نا کئی بزرگ لوگ فرمان دیں سمجھ رہا ہو انہوں نے میڈیکل دی گل کرو نا بھی فوجیاں دے یار میڈیکل یہ کوئی اچھی شے ہے اندر کوئی مسئلہ نہیں تانوں پتہ نہیں جدوں جانور جنہیں قربانی تے ذبح ہونا ہوئے تو پوری طرح اگو پچھو ویکھیا جاندا ہے کیوں انہیں قربانی تے ذبح ہونا ہے تے جنہ سرحداں تے کھلو کے جانا قربان کرنیاں نے تاں کر کے پوری تحقیق کیتی جاندی ہے بندہ ٹھیک ٹھاک ہوئے. اسی پھر انہاں بزرگوں نے پیار نال عرض کرنے ہیں بھی ضرور گل ہے بھی اوتھے پھر زیادہ پسندیدہ کھسی جانور ہے یہ بھی خیال کرنا چاہیے.